السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ناظرین جی جو تو پتہ ہے سارے وڈے آدھے ہیں یار 88 چھل آئی 95 چاہیے تے فلانے پاسوں نالے بوڑھیاں نہیں تھی آئی اساں دے کت اتنا پانی کی ڈوایا اسے ہن جلے سارے سامنے 23 تے 25 آئے پانی 25 تو ہن پانی ویسے ظالمانہ ہے انہیں کم کو چھکت رکھ دیتے ہر پاسوں دیکھو پانی ہی پانی اساں ہن چھتاں چڑھے پیسے ساری آنکھیں کھول گئیں تیرے نمبر تے اے جا بندہ کھڑے بنے دریا دے وچ ماری سی ٹوبی فریش دھا تے ہن نکلے باہر آدھے پانی جکا ہے بھی کہنا تساں دسا ہونا اے چھتاں نال پانی لگا پی اے بندے دی کوٹھی آوے مال دا برآمدہ اے اتھے پانی لگا پی ہے پر وہ دیکھو سارا ایریا فنا فلا تھی گیا اللہ کے بندے بس دعا کرو اللہ سین کو این آفاق کو نال خیر عافیت نال گھن نہیں تو کرے تے این ویڈیو کو لائک کمنٹ شیئر لازمی کرے سو تے ول نمی اپڈیٹ آن کی طرح جو ویڈیو بنے سنا ہوتا کو جلدی جلدی پہنچ جاسے ٹھیک ہے سر ملتے ہیں والا نیکسٹ ویڈیو اللہ حافظ اوکے